بن جا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے انج کر کے اللہ پاک دارش آیا ہے ساریاں کولوں سوال و جواب شروع ہو گئے نے۔ اللہ فرمان گے ہن انج کر کے سوال و جواب ہو رہے نے تے جڑا نامہ اعمال ہے ایدی تقسیم شروع ہو جائے گی۔ جڑے گناہگار نے انہاں نو کھبے ہاتھ اندر، جڑے نیک نے انہاں نو سجے ہاتھ اندر، جڑے مومن بندے تے نیک بندے نے انہاں نو دائیں ہاتھ دے اندر نامہ اعمال دتا جائے گا۔ جڑے برے انسان نے گناہگار نے انہاں نو بائیں ہاتھ دے اندر جڑا ہے نامہ اعمال دتا جائے گا۔ ان لوگوں او نامہ اعمال چھپاندے پھرن گے، اپنے نامہ اعمال نو چھپان گے لیکن چھپا نہیں سکن گے، اپنے نامہ اعمال نو لکون گے لیکن لکو نہیں سکن گے۔ لیکن جڑے مومن ہون گے وہ کہن گے اے پڑھو ساڈا نامہ اعمال، آ ساڈا نامہ اعمال، تے جڑے گناہگار جڑے جنمی نے نامہ اعمال پیچھے چھپان گے تے کہن گے کاش نامہ اعمال نہ دتا جاندا، کاش موت سانو ختم کر دیندی، کاش جڑی ہے دوبارہ سانو ایتھے کھڑیاں نہ ہونا پیندا، کاش کہ اسی دنیا تے رب راضی کر لیندے۔ کہن گے اوتھے اج تے ساڈا مال بھی ساڈے کم نہیں آ رہا، او دو ٹکیاں دی خاطر رب دی نماز چھڈن والے ہو، رب دی بلاوے دا جڑا ہے جواب نہ دین والے ہو، او تے کہے گا میرا مال بھی کم نہیں آ رہا، میں تے ذلیل ہو گیا کائنات دے لوگو۔ اس تو بعد عمل جڑا ہے اللہ پاک عملاں دا وزن کرن گے، عملاں دا بولو عملاں دا، عملاں دی گنتی ہونی، عملاں دی گنتی نہیں ہوئے گی، عملاں دی گنتی عملاں دا وزن ہوئے گا۔ اللہ ویکھن گے کہ انہیں نماز پڑھی ہے، اے دی نماز اندر کنا وزن ہے، انہیں صدقہ کیتا ہے اے دے صدقے اندر کنا وزن ہے، انہیں جڑی خیرات کیتی ہے او دے اندر کتنا وزن ہے۔ او لوگوں تھوڑا کرو لیکن وزنی کر لیا کرو، نماز بے شک فردی پڑھو لیکن انہیں خشوع تے خضوع نال پڑھو، اے نوے نماز اوپر جائے تے تیرے منہ تے آ کے وجے، نماز بھی تینوں بد دعاواں دوے۔ او لوگوں زکات دیو، صدقہ کرو بے شک تھوڑا کرو لیکن صدقہ کریا کر تے جڑا ریاکاری تو بچ کے کریا کر، اے نہیں کہ میں صدقہ کراں گا تے لوگ کہن گے بڑا سخی ہے، ریاکار تے پکا جہنمی ہے۔ ریاکاری تو بچ جاؤ، وزنی کام کریا کرو۔ نامہ اعمال جڑا ہے وزن ہوئے گا تے وزن دے اندر دو چیزاں دا وزن سب تو زیادہ ہوئے گا۔ جدو ترازو لگے گا دو چیزاں دا وزن سب تو زیادہ ہوئے گا۔ نمبر ایک، سب تو پہلے لا الہ الا اللہ، اے دا وزن سب تو زیادہ ہوئے گا۔ پڑھیا کر ایک دن وچ 100 وار پڑھ لیا کر لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں، حاجت روا کوئی نہیں، بگڑی بنان والا کوئی نہیں۔ پڑھیا کر انج کر کے پڑھیا کر۔ تے فرمایا دوسرا جڑا سب تو زیادہ نامہ اعمال چ وزن ہوئے گا اچھے اخلاق دا ہوئے گا، اچھے کردار دا ہوئے گا۔ کیڑی چیز دا ہوئے گا؟ تے ساڑھے معاشرے چ نظر دڑاؤ، اللہ دی قسمیں ساڑھی اخلاق دے والے نال بچیاں دی تربیت زیرو ہے۔ کدی بچے نو سمجھایا بیٹا اپنے سے بڑے سے بات کرنی ہے تو جی جی کر کے بلانا ہے؟ ایتے تے گال کرنا پتا چھوٹے دی تمیز نہ وڈے دی تمیز۔ او بھائی اگر باہر معاشرے دی اندر اخلاق سکھاؤ گے کل جوان ہو کے بچہ تیرا بھی کردار تیرے نال بھی اخلاق نال پیش آئے گا۔ بچے بدتمیز گالیاں نکالنیاں باہر نکلنا، نہ چھوٹے دی تمیز نہ بڑے دی تمیز نہ استاد دی تمیز۔ اور لوگوں با ادب با نصیب بے ادب بے نصیب ہویا کرتا ہے۔ جو تواڈے بچے نو ادب ہی نہیں، اخلاق ہی نہیں، کردار ہی نہیں،
سب تو زیادہ وزن ہوئے گا نامہ اعمال جتے اچھے اخلاق دا ہوئے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ انما یؤخرهم لیوم تشخص فیہ الابصار موتین مقنعی رؤوسہم، کائنات تے لوگوں تے جدو نام اعمال وزن ہوئے گا، نام اعمال وزن ہوئے گا تے سارے جدو سارے جڑائے سوال و جواب مکمل ہو گئے، پھر اللہ پاک دے حقوق اللہ دا الگ جڑائے حساب ہوئے گا۔ حقوق اللہ دے وچوں سب تو پہلا حساب نماز دا ہوئے گا، نماز دا حساب ہوئے گا، پوچھا جائے گا نمازاں کنیاں پڑھیاں نے تے کتے پڑھیاں نے، اللہ پاک کہن گے چل کوئی گل نہیں وے کوئی نے فردی چڑھیاں نے تے نفلی کنیاں کو پڑھدا رہا ہے، اے دیاں نفلی نمازاں فردی دیاں جگہ تے لگاؤ، نمازاں پوریاں کرو تینوں جان دیو، اے نمازاں دا سوال ہوئے گا۔ فرمایا جڑا نمازاں دے سوال وچ پھس گیا وہ اگے نہیں جا سکے گا، اگے نہیں جا سکے گا، دلیل ہو جائے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا پھر جڑائے دوسرا سوال پھر اگے حقوق العباد آ جان گے۔ اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے، فرمایا میرے سے غابہ حقوق العباد پھسیا کوئی بھی چھڑا نہیں سکے گا، اللہ بھی معاف نہیں کرن گے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا میرے سے غابہ دنیا دا سب تو وڈا غریب پتا جے کون ہے؟ صحابہ کہنے لگے آقا وہی غریب ہے جنہوں پیراں چ پاڑ نو جُتی نہیں، جنہوں پہنن نو کپڑا چنگا نہیں، کھان نو چنگی روٹی نہیں۔ فرمایا میرے سے غابہ اے غریب نہیں، اے بندہ غریب نہیں، او نمازی ہوئے تے سب تو امیر ہے، اے بندہ غریب نہیں۔ کل قیامت نو ایک بندہ آئے گا نمازاں بھی بڑیاں لے کے آئے گا، زکاة بھی بڑی لے کے آئے گا، روزے بھی بڑے رکھے نے، نیکیاں بھی بڑیاں کمائیاں نے، اللہ پاک نے دربار چاہے گا، اللہ پاک کہن گے جاؤ انہوں جنت اندر لے جاؤ۔ ادھروں ایک نوجوان آئے گا آگے کہے گا اللہ اے تے میرے نہ دنیا تے منوں کالاں کڑتا رہا، اللہ کہن گے جنیاں کو کڑیاں انہوں نے کیاں دے دیو۔ پھر ایک بندہ آ جائے گا اللہ بدماشی منوں چپیڑا مارتا رہا ہے، اللہ کہن گے انہوں بھی نیکیاں دیاں دے دیو۔ پھر ایک بندہ آ جائے گا اللہ میری غیبت تے چغلیاں کرتا رہا، انہوں بھی دیاں نیکیاں دے دیتیاں جان گیاں۔ ایک بندہ آ جائے گا اللہ میرے تے ظلم کرتا رہا، دیاں نیکیاں انہوں دے دیتیاں جان۔ ایک غور آ جائے گا آ کے کہے گا اللہ دنیا تے انہیں میرا حق ماریا سی، میرا حق غصب کیتا سی، اللہ کہن گے نو بھی نیکیاں دے دیو۔ ایدیاں ساری نیکیاں تقسیم کر دیتیاں جان گی، کلے گناہ رہ جان، یہ آجی صاحب نے کلے گناہ ہی رہ گئے۔ ہن پوچھا جائے گا ایک بندہ غور آ گیا، فرمایا ہن انہاں دے گناہ دے پلڑے اندر پونا شروع کر دیو، لوگاں دے گناہ دے پلڑے چ پائے جان گے، گناہ دے پلڑے چ پائے جان گے۔ اللہ والوں اعلان ہو جائے گا جاؤ فرشتیو انہوں الٹا کر کے جہنم دے اندر سٹ دیو، اے تے میرے بندیاں نال زیادتیاں کرن والا۔ فرمایا اے سب تو بڑا غریب ہے، اے سب تو بڑا غریب ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے سب تو بڑا غریب ہے۔ او لوگوں ظلم تو بچ جاؤ، زیادتی تو بچ جاؤ، کسے دا حق مارن تو بچ جاؤ، بلکہ لڑائیاں تڑائیاں فضولیات تو بچ جاؤ، صبر کریا کرو، اخلاق بخایا کرو، کردار بخایا کرو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا